اندر ہی پھیر دیں گے نبلغی ما تولا جیسی سوچ ہوئے گی وہ دے مطابق ہی انہوں بدل دیں گے ایسیاں سوچیں انہاں دیاں پیدا ہو جان گیاں وَنُسْلِهِ جَهَنَّمَ ایسے لوگاں واسطے جہنم وَسَاءَتْ مَصِيرًا جڑا بڑائی برا ٹھکانہ ہے قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید وَلَا فی سبیل اللہ اموات اور نہ تسی کہو انہاں لوگاں نوں مردہ جڑے لوگ اللہ دے رستے دے اندر اپنیاں جاناں دیاں قربانیاں پیش کردے نے بل اغیاء ولکن لا تشعرون بلکہ او زندہ نے انہاں دی زندگی دا تانوں شعور ہی کوئی نہیں برادران اسلام معزز سامعین حضرات ہر قسم دیاں حمداں کلاماں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون حضرات محترم جس طرح کے پچھلے جمعۃ المبارک دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال ایمان دا لیانا تساں احباب دے سامنے گزارش کیتا اور آج انشاءاللہ العزیز اللہ دی توفیق دے نال اللہ دی رحمت دے نال سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دنیا تو جانا احباب کے سامنے پیش کراں گا تاکہ تیرے میرے دل اندر بھی ایسا ایمان دا جذبہ پیدا ہوئے اسی بھی اپنیاں جوانیاں اپنیاں جانا قرآن و حدیث کو قربان کر سکی حضرات محترم دو مقام تو اللہ پاک دے قرآن دی تلاوت فرمائی ہے ایک جگہ تے اللہ الرحمن نے فرمایا کہ جنہ لوگاں نے میرا اور میرے نبی دے صحابہ دے رستے نو چھڑ دیتا میں انہاں لوگاں نو اسے حال اندری اسے حالت اندری تبدیل کر دے ایسے لوگاں واسطے برا ٹھکانہ ہے جہنم جدی اندر انہاں ہمیشہ واسطے رہنا معاشرے دے اندر اللہ جس بندے نے کلمہ پڑھ لیا ہے او انسان دی ہر موڑ تے کوشش ہوندی ہے کہ میں اللہ اور او دے نبی دی مخالفت نہ کروں اور اس دے نال ایماندار دی اے بھی کوشش ہوندی ہے کہ جڑے نبی پاک علیہ السلام دے صحابہ نے انہاں دی بھی گستاخی نہ ہوئے انہاں دی طرح ایمان لے کے آئے تے جس بندے دے دل دے اندر ایمان دی قوت ایمان دی حرارت دے اندر اضافہ ہوندا ہے نا او بندہ ہر اس شخص دی عزت کرتا ہے کہ جیڑا بندہ اللہ اور او دے نبی دے نال پیار کرنے والا ہوئے آج دے دور اندر اگر دیکھئے تو اللہ دے ولی حضرات محترم اللہ اور او دے نبی تو بعد
معاشرے دے اندر جتنیاں بھی معزز شخصیات نے اگر انہاں دی نفی کی جائے وہ بندے نو کلمہ پڑھن دا فائدہ نہیں۔ ساڈے اس معاشرے دے اندر ایک ایسا کرو جس نو رافضی دی شکل اندر اہل تشیع دی شکل اندر یاد کیتا جاندا ہے۔ واضح طور پہ تقریباً اکثریت کلمہ پڑھن والے مسلمانوں نے اپنی آنکھاں دے نال او منظر دیکھے نے کہ جڑے صحابہ دے گستاخ نے انجام دنیا دے جو کہ یہی اہل سنت ہاں، اہل حدیث، حنفی، دیوبندی، اگر مشترکہ جملہ بولیا جائے گا تے اسی کہوں نہ سارے دے سارے اہل سنت کہوں نہ ڈرتے کیوں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث نال سانو پیارے کہوں نہ سی اہل سنت۔ ساڈا اہل سنت دا حق بندا ہے کہ کدی اسی بھی انہاں دی لپیٹ اندر آ کے قرآن و حدیث دی مخالفت نہ کر بیٹھے۔ حضرات اساں دیکھے ہے جنہاں لوگاں نے سیدنا عمر فاروق یا دیگر صحابہ دیاں گستاخیاں کیتیاں انجام انہاں دے ساڈے سامنے نے۔ ہر سال اپنے جسم نال آپ ہی ظلم کردے زنجیراں دی شکل اندر۔ ہن تے جدید دور آ گیا، کئی لوگ ویکھے نے اپنے آپ نو جوش اندر آ کے خیر مار دے نے، گولی مار دے نے، مر جاندے۔ اے اللہ پاک نے سانو دنیا چ منظر دکھایا۔ بات کرن دا جڑا مقصد ہے، دنیا تے رہندے ہاں برادری بھی ہوندی ہے، والدین بھی ہوندے نے، رشتہ دار بھی ہوندے نے، خاندان اور تعلق واسطے خطیب علماء نال رابطے بھی ہوندے نے۔ کوشش انسان نو کرنی چاہیے کہ ایسا کام نہ ہوئے جہدے نال اللہ اور او دے نبی تے صحابہ دی مخالفت ہو جائے، او دے تو بچنا چاہیے۔ او دا انجام اللہ نے دسیا جہنم۔ حضرات سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایسی محدث شخصیات نے جنہاں نو اللہ پاک نے بڑیاں عظمتاں تے شاناں دے نال نوازے ہے۔ اللہ جاندا ہے میرا ایمان ہے اونی دیر تک بندے دا عمرہ کرن والا بندے دا عمرہ نہیں ہوئے گا، حج کرن والے بندے دا حج قبول نہیں ہوئے گا جنی دیر تک میرے عمر دی زبان تو نکلے الفاظاں نو جیڑی قرآن دی شکل اندر اللہ نے نبی پاک دے سینے تے نازل کیتے نے او دے تے عمل نہیں ہوئے گا۔ کس طرح؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ جاندا ہے کیوں نہ سی پیارے عمر دیاں عظمتاں تے شاناں دیاں باتاں کریے۔ کون عمر نے جنہ دی نظر جنہ دی اللہ دی نظر اندر بھی شان بڑا ہے، جنہ دا مقام تے عظمتاں تے فضیلتاں جیڑیاں نے فرشتیاں دی نظر اندر بھی بڑا اعلی ہے، اور صحابہ دی نظر اندر تے اہل بیت دی نظر اندر بھی بڑا اعلی مقام ہے۔ آئیے غور کیجئے، توجہ فرمانا، میرے نبی علیہ الصلوۃ والسلام دے نال سیدنا عمر فاروق بیت اللہ دا طواف پہ کردے نے، طواف کردیاں میرے عمر فرماندے نے آقا جی اے کیڑا مقام ہے؟ مقام ابراہیم دے بارے سوال کیتا ہے۔ ہن مقام ابراہیم کی ہے؟ ایک پتھر وے جڑے پتھر نے نبی ابراہیم دے نال سپورٹ کیتی ہے، مدد کیتی ہے، نال تامن کیتا ہے۔ ہن تسی کہو گے پتھر نے کیویں تامن کیتا ہے؟ جدوں اللہ دی طرفوں فیصلہ آ گیا ہے، حضرت اسماعیل تے حضرت ابراہیم علیہ السلام دونوں باپ بیٹا اللہ دا گھر بیت اللہ دی تعمیر پہ کردے نے۔ ہن تسی جاندے ہو ایک مستری ہوے تے ایک مزدور ہوے تے ضرورتاں تیسرے بندے دیاں بھی پہ جاندیاں نے، ضرورتاں کھودیاں بھی پہ جاندیاں نے، پھٹیاں دیاں پیندیاں نے۔ مستری جدوں اپنے گھر اسی بلانے مکان بنان واسطے سانو آرڈر کر دیندا یار 4 فٹ تک یا 5
فٹ تک تے میں بناواں گا او دے تو بعد دو کنوا تے پھٹیاں دیاں ضرورتاں نے تاکہ آسانی دے نال میں اس مکان نو مکمل کر سکاں من حضرت ابراہیم علیہ السلام نو پتھر حضرت اسماعیل نے جڑا پیش کیتا ہے اللہ دے نبی ابراہیم اس پتھر تے کھڑے ہو کے جدوں نے پتھر لگاندے نے نا پتھر جڑا گو والا کم دیندا ہے جدوں اگے ایک جگہ تے بار لایا ہے پتھر دے نال ہی اگے چل پیندا ہے اسی طرح جویں بلندیاں تے جاندے گئے نے پتھر نال تعاون کردا گیا ہے اگر کسی احباب نے ویکھیا ہوے میں اپنی گناہگار اکھاں نال اس پتھر نو ویکھیا ہے او دی اندر نہنگ پیراں دے نشان بھی موجود نے حضرت ابراہیم علیہ السلام دی یاد دے اندر جتے حجر اسود اور اس نال اگلی سائڈ تے بیت اللہ دا دروازہ ہے اور جڑا درمیان والا حصہ دے سامنے سینٹر دے اندر مقام ابراہیم ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا علیہ السلام دی اگر تواڈیاں اجازتاں ہون اے ساڈیاں بڑیاں دی نبی ابراہیم دی یادگار والی جگہ ہے اگر ایتھے دو رکعتاں پڑھیے تے تہاڈا کی دین ہے میرے پیغمبر خاموش نے اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ نے قانون بنا چڑھیا ہے عمرہ کرن والا عمرہ کرنا آندا ہے حج کرن والا حج کرنا آندا ہے اور جنی دیر تک میرے عمر دے مشورے دے نال جڑا آسمان تو قرآن اتار کے اللہ نے قانون بنایا ہے وہ دے تے عمرہ کرن والا بندہ عمل نہیں کرے گا او دا عمرہ ہی نہیں ہوئے گا کتوں بندہ بچے گا کیڑے مقام تو بندہ بچے گا میرے عمر دیاں شانہ اللہ دی قسم اگر بیت اللہ دے اندر چلے جائیے میرے عمر دیاں یاداں تازہ ہو جاندیاں نے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میں پہلے عرض کیتا ہے اسی سارے دے سارے اہل سننا وا ساڈا حق بندا پیارے صحابہ دی طرح ایمان لے کے آئیے انہاں جو میرے عمر فاروق نے انہاں دی طرح تیرا میرا عقیدہ بن جائے تیرا میرا ایمان جڑا ہو جائے تاکہ کل قیامت دا دن ہوئے او کوئی بندہ ابو جہل دا ساتھی بنے گا کوئی حمام تے قارون دا ساتھی بنے گا اسی فخر نال کہاں گے اللہ جی اسی دنیا تے تواڈے نبی دے پروانیاں دا ساتھ چھڈیا نہیں اج سانوں انہاں دا ساتھ نصیب ہو جائے میرا ایمان تے میرا عقیدہ ہے کل قیامت نو انہاں نہ مل کے تے جنت دے وارث تے مہمان بن جاواں گے آئیے غور کیجئے میری عمر رضی اللہ تعالیٰ نے سانو ایک عقیدہ بھی دسے ہے تاکہ جڑا بندہ حج کرن واسطے جاندا ہے جڑا بندہ عمرہ کرن واسطے جاندا ہے قرآن نے آکھیا ہے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ فرماندے نے اساں مکے نو بیت اللہ نو لوکاں دے واسطے ہدایت بھی بنایا ہے اور رحمت بھی بنایا ہے اللہ جاندا ہے میں کئی ایسے لوگ ویکھے نے او جڑے ساری زندگی سود کھان والے اللہ دے گھر دیاں حاضریاں لگیاں نے سود تو توبہ طیب ہو گئے نے ساری عمر چوریاں کرن والے تے ڈاکے مارن والے لوگ ویکھے نے اللہ دے گھر بیت اللہ دیاں حاضریاں لگیاں نے اور انہاں چوریاں تے ڈاکیاں نو چھڑ دیتا ہے ایسے میں کئی لوگ ویکھے نے جڑے زندگی دے موڑ تے اپنے گھروں نکلے نے للیانی پہنچے نے رستے دے اندر قصور گئے نے کسے بزرگاں دا میدان نظر آیا تے متھا ٹیک لیا ہے سلاماں کیتیاں نے تے اللہ دے گھر دیاں حاضریاں لگیاں نے اوتھوں اپنا عقیدہ توحید لے کر کے آئے نے کئی ایسے لوگ ویکھے نے جنہاں کدے سال بعد عید بھی نہیں پڑھی اللہ دے گھر دیاں حاضریاں لگیاں نے پانچ وقت دے نمازی تے تہجد گزار بن گئے نے پانچ ویلے تے مؤذن تے اذاناں دین والے بن گئے نے جنہاں ساری زندگی پیغمبر دی سنت کدے چہرے تے سجائی نہیں اللہ دے گھر دیاں حاضریاں لگیاں نے اور اپنے چہرے تے پیغمبر دی سنت نو سجا لے آئے اے اللہ دے گھر
دیاں برکتاں نے کیونکہ ہدایت بھی اتھوں مل دیے تے رحمتاں بھی اتھوں مل دیاں نے میرے ویرا کدے ویکھیا نہیں بندہ پاکستان دے اندر 20 سال دا وقت گزار دے 30 سال دا وقت گزار دے 40 سال 50 60 سال دا وقت گزار دے 60 سال بعد اللہ دے گھر اندر جاندا ہے اوتے رو رو کے اللہ کے التجا کر دے آندا اللہ سونیا ہن تے میں سارے در چھڈ کے تیرے مین در تے آ گیا وا اللہ جے ایتھوں بھی خیر نہیں پینی تے دنیا چ خیر کتھوں پینی ہے اور بندہ اپنے انداز نال اوتھے رو رو کے دعاواں کر دے اللہ جاندا میں ویکھیا کئی انج بیت اللہ دا گلاب پکڑ کے تے رو رو کے دعاواں کر دینے اللہ کتے میں ہتھاں نال غلطیاں کیتیاں اللہ کتے میں زبان نال گناہ کیتے اللہ کتے میں اکھاں نال خطاواں کیتیاں اللہ میں دنیا تے غلطی کردا رہیا وا اللہ مینوں معاف فرما دے میں کئی لوگ ویکھے نے حجر اسود دا بوسا لیندیاں روندے نے تے معافیاں دے مطالبے تے حجر اسود دا بوسا لے کے پیچھے اڑدے نے آکھدے نے الحمدللہ الحمدللہ میں پاکستانیاں نو ویکھیا او بھی کہہ رہے نے الحمدللہ عربیاں نو ویکھیا تے الحمدللہ دے ترانے نے اللہ جاندا جنیاں نو ویکھیا تے الحمدللہ دے ترانے نے اے دی وجہ کی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ جڑا پتھر حجر اسود دا ہے اے سفید رنگ دا پتھر سی جڑا بندہ اس دا بوسا لہن والا ہے اے لوگاں دے گناہاں نو چوس چوس کے تے سیاہ رنگ دا ہو گیا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ حجر اسود نو بولن دی قوت زبان عطا کر دیں گے حجر اسود بول بول کے کہے گا اللہ تیرے بندے نے میرا بوسا لے آئے اے تیری بندی نے میرا بوسا لے آئے میرے ویر واللہ دا شکر ادا کرنے حجر اسود دا بوسا لے کر کے میرے عمر رضی اللہ تعالی عنہ نے ان گزردیاں حجر اسود دے مقام تے آئے نے حجر اسود دا بوسا لے آئے تے نال میری عمر آکھ دے نے اے حجر اسود میں جاننا وا تو ایک پتھر میں کچھ نہیں تو کر سکدا نہ تو نفع دمال کے نہ تو مینوں کوئی فائدہ دے سکنا ہے نہ مینوں تو نقصان پہنچا سکنا ہے اگر میں تیرا بوسا لے رہا اس وجہ تو لے رہا کہ تیرا بوسا میرے محبوب نے ملیا ہے ای تو سانو عقیدہ کی ملدا ہے کہ میرے نبی نے جی حضر اسود دا بوسا لے آئے پتہ چلیا کہ او دا بوسا لینا چاہیدا ہے کہ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا اپنی عقیدیاں درست کر لئیے اگر کسے بڑے دے ہاتھ احترام چومنے ہوندے میرے نبی چوم دے تے صحابہ بھی چوم لیندے اگر کسے دے پیری ہاتھ لانا ہوندا میرے پیغمبر عمل کر دے تے صحابہ بھی کر لیندے اگر کسے دی قبر میرے نبی دی آمد تو پہلے نبی دنیا دی اندر آئے نے تے دنیا تو گئے نے میرے نبی علیہ السلام نے کسے نبی دی قبر تے بوسا لیا نہیں کسے صحابی نے بوسا کیتا لیا نہیں ہے اس واسطے میرے ویرا ہر قبر دا احترام ضروری ہے اللہ دے بھلیاں دی عزت احترام ضروری ہے اگر بوسا لین تے دل کر دے تے اللہ تو دعا کرے کر اللہ کے التجا کرے کر اللہ اپنے قادیاں حاضریاں لگوا دے تیرے گھر اندر جا کے حجر اسود دا بوسا لوا اے اپنا مشن تے عقیدہ بنا لے کسے پتھر دا بوسا نہیں لینا کسے درخت دا بوسا نہیں لینا کسے ولی دے ہاتھ نہیں چومنے کسے بزرگ دے پیری ہاتھ لا کر کے احترام نہیں کرنا جو طریقہ شریعت ہے اے طریقہ سانو دین والے میرے عمر فاروق نے دس دیتا کہ انو چومیا کملی والے نے تے اساں بھی چوم لے آئے اے مشن تے عقیدہ تیرا میرا ہونا چاہیے ایویں اللہ نے استانی جے صحابہ نو عطا کیتیاں ایویں عظمتاں نہیں جے عطا کیتیاں انہاں اپنیاں خواہشات نو نظر انداز کیتا ہے اپنیاں خواہشات نو دین اسلام تو قربان کیتا ہے اپنیاں اولاداں نو دین اسلام تو قربان کیتا ہے اپنا تن من مال اللہ دے رستے دی اندر خرچ کر چھڑیا ہے آئیے کون میرے عمر نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے آپ
فرمائیاں نے جڑے رستے دے اندر میرا عمر چلدا ہے او شیطان بھی راہ چھڑ دیندا ہے تے جیڑا بندہ میرے عمر نال کفر کرن والا ہے او دا انجام اللہ جاندا میں اکھاں دے نال ویکھے نے کیونکہ میرے پیغمبر علیہ السلام دے پروانے نہیں ویکھیا سی میرے پیغمبر علیہ السلام دے پروانے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے آقا نو آکھ لگے سرکار تہاڈیاں بیویاں ساڈیاں ماواں نے انج بیت اللہ دے طواف دے موقع تے حج دے موقع تے میرے عمر فرماندے نے سونے پیغمبر علیہ السلام دی ساڈیاں ماواں نے تہاڈیاں بیویاں نے معزز نے پاکیزہ نے پاک نے غیر لوکاں دیاں نظراں گندیاں انہاں دے چہریاں تے پیندیاں نے میری ایک رائے ہے اگر تہاڈی اجازت ہوے تے پردے دا حکم کر دیتا جائے جدوں گھروں دا نکلنا پردہ کر کے نکلنا میرے پیغمبر علیہ السلام خاموش نے آپ دیکھ لے جنہ عداوت رکھی میرے عمر دے نال کیویں دنیا دے اندر ذلیل ہوئے نے جنہ میری عمر نال پیار پالے ہے اللہ نے عزت بھی عطا کر چھڑی ہے اللہ نے خیرت بھی عطا فرمائی ہے میرے عمر نے مشورہ دیتا ہے آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ نے فرمایا اے میرے نبی اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو کہہ دیو اور مومن عورتاں نو کہہ دیو جدوں گھراں دے وچوں نکلنا ہے اودوں تسی پردے دی حالت اندر نکلنا ہے اودوں پردے دی حالت دے اندر تے جنہ میرے عمر نال پیار پایا محبت پا لئی ایمان لے آندا اللہ جاندا عورتاں نکلدیاں نے گھراں چوں بڑے شرم و حیا غیرت دے نال عزت دے نال تے جنہ لوکاں نے نفی کیتی میرے عمر دے امام دی میں گجرانوالہ دے اندر ایک عورت نو ویکھیا ہے ہر سال پتہ نہیں ہن زندہ تے مر گئی ہے لیکن جدوں میں اہل تشہید دے اندر اودوں میں اکھاں نال منظر دیکھیا مجلس پڑھن واسطے گیا گجرانوالہ شہر دے نال چھچڑ والا پولے او دے بالکل قریب آبادی ایک ذاکر او دی جڑی گھر والی ساری عمر کدی کسے بندے نے او دا چہرہ نہیں تکیا اپنے آپ نو سید زادی کہنے والی اپنے آپ نو سید کرانے دیا تسلیم کرنے والی جدو 10 محرم دا دین آمدہ ہے 10 محرم والے دن سر تو چادر اتار کے اپنے سر تو چادر اتار کر کے اپنے پیروں تو جتی اتار کر کے اپنے سر اندر خاک تے سا جڑیے سٹ کے انج جڑے گجرانوالے دیاں گلیاں بازاراں دے اندر چکر لگان دی پوچھیا یار ایدہ معاملہ کی ہے ایدی وجہ کی ہے اے حضرت حسین دے کرانے نہ پیارے بی بی زینب نہ پیارے اللہ جاندے اے چیزاں بناوٹی نے میرا ایمان ہے اگر عورت شرم و حیا دا درس ملے تے اہل بیت دے کرانے چ ملے ایویں لوگ آکھ دینے انج کربلا دی اندر قیدنا بنا دیتا گیا ہے سراں تو چادراں اتار دتیاں گئیاں نے اللہ جاندے میرا ایمان ہے اگر کربلا دے میدان دے اندر کیونکہ ایسا کرنا ہے کہ تو سانو خیرت دا درس ملے ہے کہ تو سانو خیرت اور حقیقت دا درس ملے ہے اگر کربلا دے میدان دے اندر سراں تو چادراں اتار دتیاں جاندیاں میرا ایمان زمین پھٹ جاندی آسمان پھٹ جاندا اے پاک گھرانا جنہ دے قریب کوئی گناہ نہیں جا سکدا انہاں دے پردے کیویں اتر سکدے میرا مالک حفاظت کرنے والا ہاں ازمائش دا آنا نیک لوگاں تے زیادہ آیا کر دے میں جو بات دا تجربہ کیتا ہے سارا سال کدے چادر نہیں اتری اگر 10 محرم نو اتری ہے تے صحابہ نال عداوت دی وجہ تو اتری جگہ جگہ ضلالت آئی اور کیجئے اسی صحیح معنی دی اندر صحابہ نال پیار پائیے اللہ عزت بھی دوے گا اللہ ایمان بھی عطا کرے گا حضرات ذرا غور کر دے آنا توجہ فرما دے آنا کون میرے عمر رضی اللہ تعالی عنہ اللہ نے کس قدر عظمت تے عزت دے نال نوازے آئے
مجمع الزواب دی نامی جلد دی اندر حدیث موجود ہے میرے پیغمبر علیہ السلام کو جبریل آئے آقا فرماندے نے جبریل دس ہاں ذرا جڑے عمر نو اللہ نے عزت تے شان عظمت عطا فرمائی ہے کیا فرشتیاں دی نظر اندر بھی شان ہے مقام ہے عظمت فضیلت ہے آپ فرماندے نے آقا اگر میں فرشتیاں دی نظر اندر جڑا مقام ہے میرے عمر دا اگر میں بیان کراں ایک کڑی بیان کراں ختم ہو جائے گی پر مقام ختم نہیں ہوئے گا 100 سال بیان کراں 200 سال بیان کراں آپ فرماندے نے 950 سال تک جنی دیر تک حضرت نوح علیہ السلام نے تبلیغ کی ہے اگر انہاں عرصہ میں بیان کروں تے شان جڑی ہے کٹ نہیں ہوئے گی وقت نہ گزر جائے گا اے نے میرے عمر تے اللہ نے پھر قوت تے جرأت تے طاقت بھی اسی طرح دی عطا فرمائی ہے میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو اس قدر اللہ نے رحمتاں فرمائیاں نے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے کہ جس دور دے اندر حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اور سپہ سالار نے نال انہاں دے صحابہ نے دیگر انہاں دے نال تابعی تابعین اور اللہ دے نیک بندیاں دی فوج نکلے نے فلسطین دا علاقہ فتح کیتا ہے اور سارا علاقہ جدو فتح کر دینے فتح کرنے تو بعد اندر جدو بیت المقدس نو آزاد کیتا ہے دعا کرو اللہ نو ہن بھی آزاد فرمائے اللہ اج بھی انہوں آزاد فرما دوے اللہ جان دے میں مٹھی بر کافر نے مسلمانہ دے مقابلے دے اندر اگر ساڑھے تے کافر دا غلبہ ہے پیو دی وجہ کی ہے میرے عثمان نے آکھیا سی اعلان کر کے آکھیا سی کہ منو شہید نہ کرے آجے قتل نہ کرے آجے نہیں تے ایسا مسلمانہ دی اندر فتنہ پیدا ہوئے گا جڑا قیامت تک آپس ایک جان بنو گے پھر ایسا دور بھی آیا بیت اللہ دی اندر 4 مسلے الگ الگ لگ گئے آج بھی وہ دور چل رہے ہیں اے جی میں وہابیاں میری نماز حنفی دے مگر نہیں ہوندی میں حنفیاں میری نماز دیوبند دے مگر نہیں ہوندی میں دیوبندیاں میری نماز نہ دونوں دے پیچھے نہیں ہوندی میرے ویرو ہے فتنہ چلتا آ رہے ہیں تے اسی آپس جو جدا جدا ہو گیا آپس تو الگ الگ ہو گیا رشتہ داریاں دے معاملے چلے کا خاندان دے معاملے چلے کا برادری دے معاملات اندر کا ہر شعبے خوشی اندر ایک کا غمی اندر ایک کا اگر نہیں ایک تے قرآن واسطے ایک نہیں بندے نہیں تے صحابہ دی عظمت واسطے ایک نہیں بندے نہیں تے پیغمبر دی رسالت تے حرمت واسطے ایک نہیں بندے آئیے غور کیجئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو بیت المقدس نو آزاد کرایا صحابہ نے انہاں یہودیاں نے پیغام بھیجے آئے آکھ دینے اسی تواڈے نال لڑ دے نہیں اسی اپنے ہتھیار پھینک دے مانگے اپنے ہتھیار سٹ دوانگے اپنے امیر المومنین نو تے بلاؤ نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تک پیغام آیا میرے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے جماعت دے کمیٹی دے مین ذمہ داران نے انہاں نوں بلایا مشورہ کیتا ہے آگ لگے ہاں بھائی دسو تے صحیح نا اے پیغام تے اے ادھروں اعلان آیا ہے تو آڈی رائے کی یہ جانا چاہیے تے نہیں جانا چاہیے اور احباب نے کیا ہاں جانا چاہیے تے وچ کئیاں ساتھیاں نے آکھیا اے جی بڑے ٹور نال جانا چاہیے بڑے روب نال جانا چاہیے بڑے دبدبا نال جانا چاہیے بڑے لشکر دے نال جانا چاہیے میرے عمر فرماندے نے اے میرے پروانیوں تے میرے ساتھیوں اج اگر اللہ نے سانو انہاں تے غلبہ دیتا ہے ٹور نال نہیں دیتا سانو ایمان دی قوت تے دلیری نال دیتا ہے آج اگر ساڑھا بھی ایمان ہوئے اللہ جانتا ہے اللہ ہر میدان اندر عزت عطا کرے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ کل ہی چل دینے نالوں نہ دیکھو غلامیں تے سواری
بڑی کمزور ہے، کچھ سفر جیڑا ہے دونوں نے بیٹھ کے کیتا، سواری بے بس ہو گئی، تھک جاندی ہے، تے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے ویکھ لے ایسا حکمران ہے، امیر المومنین وقت دا خلیفہ ہے، وقت دا حاکم ہے، تے اپنا غلام نو کہن لگے، نوکر نو آکھن لگے جڑا غلام ہے انج کرنا، کچھ سفر جیڑا ہے میں سواری تے بیٹھ کے کرنا تے تو اگوں وہاں گلہارا پکڑ لے، پھر تو بہ جی تے میں پیدل سفر کراں گا۔ اللہ اکبر، سفر کر دیا جدوں اس مقام تے پہنچے نے اتفاق ایسا بنے آئے، ادو میری عمر پیدل چل دینے تے غلام سواری تے سوار ہے۔ اج اسی کوئی بندہ رکھ لئیے نا کاما، اسی او دا جینا حرام کر دینے، اور تینوں تنہا نہیں دیندے، ویلیاں بے کے کھانا۔ میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس بات پہ عمل کر کے غریب مسکین لوگاں دا خیال اور انہاں دی عزت نو بیان کر کے دچ گئے، اور میرے آقا دے آخری الفاظ کلمات کی سن، الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، کہ لوگوں نماز دا خیال کرے جے تے غلاماں دا خیال کرے، آخری الفاظ جس تو بعد میرے پیغمبر اس کائنات نو چھوڑے۔ حضرات میں جڑی بہادر کرنا چاہنا، میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ جدو جاندے نے، انہاں یہودیاں نے دیکھیا تے ترات والیاں نشانیاں پوریاں ہو گئیاں نے، بیت المقدس دیاں چابیاں میرے عمر دے امیر المومنین دے ہاتھ اندر دیتیاں نے، تے حضرت بلال بھی اتھی موجود نے، حضرت بلال بھی اتھی موجود نے، تے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اذان دا ٹائم ہو جاندا ہے، آپ فرماندے نے بلال ذرا مدینے والی اذان تے سنانا، تے میرے بلال دیاں اکھاں جاں سو آ جاندے نے، میرے پیغمبر دیاں یاداں تازہ ہو جاندیاں نے، کیونکہ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، پھر پھیرا کسے بدنام ول پایا نہیں، اور کچھ پوچھیا تے حال سنایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ دس موسیٰ بن عمران کلیم کتے تے ساڑھے ہادی نبی کریم کتے، میرے بلال نو آکھیا ہے بلال اذان تے سنانا، تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر جی امیر المومنین وقت خلیفہ تے حاکم، پر میرے کولو اذان پڑھی نہیں جانی، کیونکہ میرے بلال جدوں مدینے دی اندر اذان پڑھ دے سن، میرے پیغمبر دا نام آندا مسلے تے نظر پیندی تے میرے آقا موجود ہوندے، میرے بلال نے پیارے عمر دے کہن تے اذان تے شروع کیتی ہے، پڑھ دے نے اللہ قسم مفسرین لکھ دینے کہ جدو میرے بلال نے اذان شروع کی دیئے تے صحابہ دی اندر ایسی ایک لہر پیدا ہو جاندی ہے غم والی، پیغمبر دیاں یاداں تازہ ہو جاندیاں نے، میرے نبی دے دور اندر اذان پڑھیا کر دے سانا، میرے بلال پڑھ دے آئے نے اشہد ان محمد رسول اللہ، میرے بلال بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے، میرے بلال رضی اللہ تعالیٰ عنہ نال فاضاں تے آکے برداشت نہ ہو سکیا، میرے ویرو دیکھ لو میرے نبی نال سچیاں محبتاں نے، میرے نبی نال سچا پیار ہے، پتہ چلے اج میرے نبی ہر جگہ حاضر ناظر ہوندے تے میرے بلال نو نظر آ جاندے، ایک تو پتہ چلے اپنی عقیدیاں دی اصلاح کر لئیے، دنیا تو جان والے کدے آیا نہیں کر دے، دنیا تو جان والیاں کدے پھیرے دنیا تے لایا نہیں جے کر دے، اللہ اکبر جڑی بات کرنا چاہنا، ہر طرف اللہ پاک دی رحمت دے نال اسلام دا خلبہ جڑا پیدا ہو رہا ہے، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ساتھی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے میرے کو ایک ایسا غلام ہے کہ جڑا چکیاں بناوندا ہے، عمر جی اگر وہ دیکھو لو کام لے آ جائے چکیاں دا بزنس تے کاروبار بڑا اچھا تے بڑا ہے، میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا آخری جڑی زندگی دا آخری
سال اندر حج بھی کرتے ہیں، بیت اللہ دا طواف کیتا ہے اور عرفات مزدلفہ تے مینا تو واپسی طواف کر کے جدوں نکلے نے، جیڑا ہن رستہ وے نا مکے تو جدے والا رستہ ہے، جدوں مکے تو تھوڑا جہا اگے نکلیے تے ایک مسجد بنی ہے، اس مقام تے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ ٹھہرے نے، کوئی پروٹوکول کوئی نہیں، کوئی نوکر چاکر اگے پیچھے کوئی نہیں، رات دا سما ہے تے میرے عمر زمین تے لیٹے نے، اینڈ کنکریاں دا پتھر جڑیاں چھوٹے چھوٹے پتھر نے انہاں دا سرانہ بنایا ہے تے میرے عمر دے تے لیٹ جاندے نے، اینڈ چاننی رات آسمان وال چہرہ اٹھایا ہے تے لیٹے نے تے انجا سمان تے نظراں پہ جاندیاں نے تے رو پیندے نے، اکھاں جان سوا جاندے نے، آکھدے نے واہ مالکا تیریاں تقسیماں نے، واہ مالکا تیریاں قدرتاں نے، ایک او دور سی اے جڑی مکے دی سرزمین تے، اے مکے دی سرزمین تے عمر بکریاں چاریا کردا سی، عمر اونٹ چاریا کردا سی، لیکن تینوں اللہ کرتے سو عمر نو عظمت عطا فرمائی ہے، اللہ قرآن تے نبی پاک دی محبت دی وجہ تو عطا فرمائی ہے، واپس گئے نے ادھر مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت مغیرہ نے یہ دعا کیا تو نہ کس غلام نہ میری بھی ملاقات قرآن، ابو لولو فراز فروز لولی جیڑا ہے بڑا بھائیمان لامدین عثمان مجوسی ہے، بعد نے مجوسی اکثریت لکھے کہ مجوسی ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نہ ملاقات ہوئی ہے، آکھا لگا کہ میرے کو ٹیکس جیڑا ہے زیادہ لیا جاندہ ہے، اے جی کنہ کو ٹیکس لیا جاندہ ہے، تقریباً ماہانہ 200 بندہ ہے اس دور دی اندر، تے آپ فرماتے نے جنی تیری آمدنی ہے وہ دے مطابق اگر دیکھیا جائے، وہ دے مطابق اگر دیکھیا جائے تے ٹیکس زیادہ کوئی نہیں، تے نال جان لگائے میرے عمر فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماتے نے اے ابو لولو ایک چکی سانو ہی بنا کے دکھانا، ایک چکی سانو ہی بنا کے دکھانا، بڑیاں تیریاں مشہوریاں سنیاں نے، بڑے تیرے چرچے سنے نے، ایک چکی سانو ہی بنا کے دکھانا، تے اس بے ایمان نے آکھیا عمر میں ایسی چکی بنا کے دیواں گا، ایسی چکی بنا کے دیواں گا کہ پوری دنیا دے دیاں مشہوریاں ہو جان گیا، پوری دنیا دے چرچے ہون گے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے منو قتل دی دھمکی لا کر کے گیا ہے، ادھر حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ دے نال میرے عمر دیاں ملاقاتاں ہوئیاں نے، آکھدے نے کعب منو خواب آیا ہے ایک سرخ رنگ دا جیڑا کوکر نما ہے، این منو اس نے ٹھونگے مارے نے، اس خواب تو منو انج لگدا ہے جویں میں چند گھڑیاں دا مہمان ہاں، میری زندگی اپنے اختتام دی طرف دمائے، میں اس زندگی نو دنیا نو چھوڑ کر کے جا رہے ہاں، میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، وقت گزرتا گیا ہے، 26 ذوالحج دا دن آیا ہے، بعد نے 27 دا بھی لکھے آئے، میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ، میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ذرا ایتھے کباب تے غور کرے آجے، عمل جیڑا بھی ہوئے اگر نماز پڑھنی ہے فیدہ ہو دو ہندہ ہے، جی میں نبی پاک علیہ السلام دا طریقہ ہے، روزے رکھن دا فیدہ ہو دو ہندہ ہے، جدو پیغمبر دی شریعت مطابق ہوئے ہر عمل دا فیدہ ہو دو ہندہ ہے، ہم ذرا غور کرے آجے توجہ کرے آجے، میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ این مسجد نبی دی اندر نے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے کول ایک دعا بھی فرمائی سی، اللہ دے کول دعا بھی کیتی سی، اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلدک رسولک، اللہ دے کول دعا فرمائی سی اللہ سونے من شہادت دی موت دئی تے نبی دے شہر اندر دئی، اللہ منو شہادت دی موت عطا فرمائی تے نبی دے شہر اندر عطا فرمائی، حضرت عمر دیاں دعاواں نو اللہ نے قبول فرما لے آئے، تے اے ابو لولو جیڑا ہے اینج محراب دی اندر لکیا تے چھپے ہے، اے دے ہاتھ اندر ایک کھنجر وے، اونوں اونے سیر دی پان دیتی ہوئی ہے، میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نماز نہیں دی ہے، اللہ
رضی اللہ تعالی عنہ اے ناف دے نیچے والی جگہ تے انہیں کھنجر مارے ہے. ہن ذرا غور کرے آجے, توجہ کرے آجے, اگر نماز دی اندر ہاتھ میرے عمر دے ناف والی جگہ تے ہوندے تے کھنجر اتنے بجنا نہیں سی. ایتھوں پتہ چلدا کہ ہاتھ سینے دے سن, اے جگہ انہیں حصہ خالی دیکھے آئے, اے جگہ تے انہیں کھنجر دا وار کیتا ہے, بڑا گہرا زخم لگا ہے. میرے عمر رضی اللہ تعالی عنہ زمین تے گر جاندے نے. حضرت سہیل رومی رضی اللہ تعالی عنہ جلدی دے نال مسلے تے آئے نے, آ کے بالکل جلدی جلدی نماز مکمل فرمایا ہے. اور اس تو بعد اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پکڑیا کے آئے اور انہاں نوں لے کے گھر اندر لے جایا جاندا ہے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو, اس بے ایمان نے کئیاں صحابہ نوں زخمی کیتا ہے, بعد اندر اپنے آپ نوں مار کے مر جاندا ہے. حضرت عمر فاروق نوں گھر لے جایا جاندا ہے تے میرے عمر رضی اللہ تعالی عنہ نوں انج دودھ جڑا شہد والا پیش کیتا جاندا ہے تے میرے عمر نے جدوں دودھ پیندے نے تے انہاں زخماں تے جڑا دودھ باہر آ جاندا ہے تے ساتھی ویکھ کے گھبرا جاندے نے, آل اولاد ویکھ کے پریشان ہو جاندی ہے. اوے جاندے ہو نا جدوں اپنا پیارا دنیا تو جاندا ہوئے ایسے آثار سامنے نظر آ جان کہ جدو بندہ سوچدا ہے ہن میں بے بس ہاں, میں حکیماں تو بھی بے بس ہو گیا ہاں, میں ڈاکٹراں تو بھی بے بس ہو گیا ہاں, مینوں انج لگدا ہے میں ہن اپنی ماں نوں بچا نہیں سکدا, مینوں انج لگدا ہے میں اپنے ابو نوں بچا نہیں سکدا. میرے امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے بیٹے آپ دی آل اولاد ویکھ کے پریشان ہیں تے میرے عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے یارو دسو تے صحیح نا مینوں کیڑا بندہ شہید کرن والا ہے. دسیا گیا مجوسی ہے تے میرے عمر فرماندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے میرے خون دا رنگ کسے مسلمان نے اپنے ہاتھاں نہیں رنگیا. اے مسلماناں تیری میری غیرت دا جنازہ نکل گیا ہے, اسی اپنے مسلماناں ویراں نوں اپنے ہاتھاں نال قتل کرنے آ, سکے ویراں نوں قتل کرن تو کدے دریغ نہیں کیتا, مسلماناں نوں مارے دی گل تو اسی کدے مارن تو دریغ نہیں کیتا. میرے عمر فرماندے نے الحمدللہ تے نال ہی میری عمر نے اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نوں بلایا ہے. آپ فرماندے نے اے عبداللہ جان حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول انہاں نوں جا کے پوچھی کہ اماں جی جتھے میرے پیغمبر لیٹے نے روزے دے اندر تواڈے حجرے پاک دے اندر نال ابو بکر صدیق بھی لیٹے نے, اوتے قبر دی جگہ موجود ہے, اگر تہاڈی اجازت ہوے تے اوتھے مینوں جگہ دفنان واسطے 2 گز دا ٹکڑا زمین دا دے دیو. تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے پروانے نے جدوں حضرت عبداللہ دے ہاتھ پیغام بھیجے آئے تے جا کے آکھ لگے پترا ایک گل سن لے, اے نا کی کہ امیر المومنین نے بھیجے آئے, اینجا کی میرے باپ عمر نے بھیجے آئے تے آج سامنا طریقے دے نال پوچھی اگر ماں دی راضی ہو جان تے ٹھیک ہے, نہیں تے مینوں عام مسلماناں دے قبرستان اندر دفن کر دیا دے. اے اللہ تو دعا کریا کر اللہ کے تے تیرے میرے ملک دا بھی ایسا حکمران سانوں عطا کر دے جڑا اپنی جیباں دا نہ سوچے, اپنے بینک بیلنس دا نہ سوچے, اپنے خاندان دا نہ سوچے, اپنی رعایت اپنی قوم دا بھی سوچ لوے. میرے عمر فرماندے نے بیٹا مسلماناں دے قبرستان اندر دفن کر دہی تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی بیوی دے کول مومنہ دی ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول آئے نے. آکھ لگی اماں جی اگر تہاڈی اجازت ہوے میرے باپ نے عمر دے خطاب دے بیٹے نے آکھیا ہے اگر حجرے دی اندر جنہ یاراں دے نال میں زندگی دا وقت گزاریا ہے, دکھ دے ویلے وقت گزاریا ہے, کچھ حالیاں دے ویلے وقت گزاریا ہے, اوتے مینوں بھی جگہ مل جائے تے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے رو پیندیاں نے آکھدیاں نے بیٹا جگہ تے میں اپنے لیے
رکھی سی، لیکن میں اپنی جگہ نو اپنے پیارے عمر تو قربان کر دینیا۔ مینوں وہ وقت یاد ہے کہ جدوں میرے تے حالات بنے سن، ستوں کی والیاں تیاں بہناں ساریاں دیاں سانجیاں نے۔ میں مننا وا کسے دی بیٹی اندر کمی ہو سکتی ہے، میں مننا وا کسے دی بہن اندر کمی ہو سکتی ہے، میں مننا وا کسے دی ماں اندر کمی ہو سکتی ہے، میں مننا وا کسے دی بیوی اندر کمی ہو سکتی ہے، لیکن کدی اے سوچیا کر میری بھی تے بیوی ہے وے، میری بھی تے ماں ہے وے، میری بھی تے بیٹی ہے وے۔ آپ دیکھ لے احسان دا بدلہ کیویں چکا رہیاں نے اماں جان۔ آپ فرماندیاں نے جدوں میرے تے ظالماں منافقاں نے تہمت لگائی ہے، میرے پیغمبر بھی بڑے پریشان نے۔ یارا پریشان کیوں نہ ہون، اللہ جاندا پن دا کلیڈر ہوے، اگر او دے تے ایسا معاملہ بن جائے وہ اپنے گھروں نکلنا بڑا مشکل دیا سمجھدا ہے۔ یار میں لوگاں دے متھے لگنا ہے، لوگ کی کہن گے تیری بیوی دے بارے، لوگ کی کہن گے تیری بیٹی دے بارے۔ میرے نبی بڑے ہی پریشان نے، میرے نبی بڑے ہی غمزدہ نے۔ میرے پیغمبر علیہ السلام مختلف صحابہ نال مشورہ پہ کر دینے تے میرے آقا نے اسی طرح پیاری امت نو پوچھے آئے، میرے آقا نے پیاری امت نو پوچھے آئے۔ آپ فرماندے نے عمر تیری کی رائے وے امی عائشہ دے بارے، تیری کی رائے وے امی عائشہ دے بارے۔ تے حضرت عمر فرماندے نے آقا او تے میں بعد اندر دساں گا، مینوں پہلاں دسو تہاڈا نکاح کروان والا کون ہے، تہاڈی شادی تے کروان والا کون ہے؟ آپ فرماندے نے حدیث صحیح البخاری دی اندر ہے، آپ فرماندے نے میرے کو جبریل نے 3 مرتبہ ایک کپڑے دی اندر لپیٹ کر کے تصویر لے کر کے آندے رہے تے جدوں میری شادی ہوئی ہے میں دیکھیا کہ وہ تصویر امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی تصویر دی تے مینوں جبریل آکھدے سن آقا آ جڑی بیوی ہے اے دنیا تے بھی تہاڈی بیوی ہے اور دنیا تو بعد اندر جنت اندر بھی تہاڈی بیوی ہوئے گی۔ تے میرے عمر فرماندے نے آقا پھر میرا فیصلہ سننا جے تے سن لگو کہ جے تہاڈا رشتہ کروان والا رحمان ہے او کدے بھی اپنے نبی واسطے ناپاک عورت دا انتخاب کر ہی نہیں سکدا۔ تے جے میرے کولوں پوچھنا جے میں تے وعدے کہنا ہاذا بہتان عظیم۔ میرے عمر نے الفاظ آکے تے آسمان تو قرآن اللہ نے اتاریا ہے اور مرزا جیلوی انشاءاللہ میرا ایمان ہے جی میں شنگا دی اندر میں سیزا کر ویکھے نے جڑی امی عائشہ دے بارے پھونکن والے صحابہ دے بارے بکواس کرن والے اللہ جاندے مرے نے تے شکلاں بگڑ گئیاں نے، مرے نے تے انہاں تو بدبوواں آنیاں شروع ہو گئیاں نے، انہاں دیاں صلاحیتاں جڑیاں نے نظر نہیں آندیاں جویں صحابہ دی بغاوت امی عائشہ دے بارے غلط باتاں کردا ہے۔ انشاءاللہ یہ بھی ایسا نشان ہے، عبرت دا نشان ضرور بنے گا، ایسا عبرت دا نشانہ ضرور بنے گا۔ بہرحال جڑی گل کرنا چاہنا آپ فرماندیاں نے اس وقت اگر پورے صحابہ جو ساتھ دیتا سی تے میرے عمر نے دیتا سی میرے ویرا جے کسی دی سپورٹ اندر نہیں بول سکتا او دی نفی بھی نہ کھریا کر، کسی دا دل بھی نہ توڑیا کر۔ کل مقدی مقامہ میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول واپس آیا بیٹا آکھ لگا پانی اللہ اکبر میرے نبی دی بیوی نے ساڈی ماں نے اجازت دے چھڑی ہے کہ میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بیٹا میری گل سن لے میں زندہ ہاں جویں بندے دی حیا مار جاندی ہے میں دنیا تو چلا جاواں میری میت نوں لے کر کے جاؤ پھر امی عائشہ کولوں پوچھیا جے اگر اجازت دے دین تے ٹھیک ہے نہ اجازت دتی تے مینوں آ مسلماناں دے قبرستان اندر دفن کر دیا جے۔ یکم محرم دا دن آیا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اس دنیا فانی نوں چھڑ دیتا ہے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا جڑا درس میں دینا چاہنا ویکھ لے وقت جتنا بھی گزار لئیے وقت 50 سال گزاریے وقت 100 سال گزاریے آخر کار موت ہی موت ہے جدو مرنا ہی مرنا ہے ہر موت کوشش کرے کر اپنی زندگی اپنا مال اپنی اولاد اپنا تن من دین اسلام تو قربان ہو جائے ایتھے پہ ہنس کے رو کے
گرمی اندر، سردی اندر، خوشحالی اندر، تنگی اندر وقت گزری جانا ہے، ایسا وقت گزاریے دنیا تو جائیے تے قبر جنت دا ایک گھر بن جائے۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔